ہیں سمیع اللہ جوئیہ صاحب، اسسٹنٹ ڈائریکٹر آرکیالوجی۔ اسیں اوہناں توں جاندے ہاں کہ ایس جگہ نوں پریزرو کرن واسطے کیہڑے انیشیٹو لئے جا رہے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سب سے پہلے میں یہ بتا دوں کہ یہ جو مانومنٹ ہے، یہ 18 امینڈمنٹ کے بعد پنجاب آرکیالوجی کو یہ الاٹ ہوا اور اس میں سب سے پہلے جو ہے وہ، اس کی میں ایگزامپل یہ دوں گا کہ جو ہم نے اس پہ انیشیٹو لیے یا ہم نے اس پہ جو ڈویلپمنٹ کی کہ پہلے جو اس پہ بکنگ کاؤنٹر ہے، وہ تقریباً 30 لاکھ اس کا سالانہ ہوتا تھا جو آکشن ہوتی تھی، تو اب یہ 1 کروڑ 30 لاکھ پہ چلا گیا ہے۔ تو it's مین کہ یہ لوگوں کا فٹ فال بڑھا ہے، لوگوں کی آمد و رفت یہاں پہ زیادہ ہوئی ہے اور لوگوں نے اس ڈویلپمنٹ کو ایکنالج کیا ہے جو آرکیالوجی نے اس میں کی ہے۔ تو ابھی جو یہ ہماری ٹینٹیٹو ورلڈ ہیریٹیج لسٹ میں ہے، تو ابھی ہم اس پہ جو بہت سارا کام کر رہے ہیں کہ اس کو جو ہے ورلڈ ہیریٹیج لسٹ میں لے کے جایا جائے۔ ریسنٹلی ہم نے ایک اس کی جو ایک اسکیم جو ہے وہ مطلب منظور کروائی ہے، جو کہ میگا پروجیکٹ ہے اس کا، اور اس میں اس کی میجر ڈویلپمنٹ جو ہے وہ ہم لے کے آ رہے ہیں۔ اس میں اس کا اوور آل ایکسٹرنل ڈویلپمنٹ ہے، اس کی انٹرنل ڈویلپمنٹ ہے، اور اس میں جو ہم نے جو باہر سے ٹورسٹ کو اٹریکٹ کرنا ہے، اس کے لیے ہوٹل وغیرہ بنائے گئے ہیں، کوئی لیمپنگ پوڈ ہیں، اور یہاں پہ جو جتنے بھی ٹورسٹ آتے ہیں، ان کی فیسلیٹیشن کے لیے ہم نے بہت سارے جو ہے نا اقدامات یہاں پہ کیے ہوئے ہیں۔ قابل ذکر بات یہ ہے کہ یہ اسپیشل انیشیٹو میں ہے، جو سی ایم کا انیشیٹو ہے، اس کے جو ہماری سائٹس ہیں، اس میں یہ ون آف the best جو ہے وہ امپورٹنٹ سائٹ ہے جس کو انکلوڈ کیا گیا ہے۔ اور اس کے لیے ہم نے ایک باقاعدہ ایک پی ایم you بھی ہے جو ہم نے اسٹیبلش کیا ہے، جس میں ہم نے اس کا باقاعدہ پروجیکٹ ڈائریکٹر اور اس کے نیچے ایک پوری ٹیم دی ہے کہ اس میں جتنے بھی اس میں ڈویلپمنٹ ورک ہو رہے ہیں، ان کو وہ کور کرے، ان کو وہ سپروائز کرے اور اس طرح یہ ایک اچھی جو ہے وہ اس پہ ڈویلپمنٹ ہو۔ سمیع صاحب، جیویں کہ تسیں دسیا کہ بہت سوہنے گورنمنٹ انیشیٹو لے رہی اے ایس جگہ دی دیکھ بھال واسطے، تے میں چاہنا کہ تسیں ساڈے درشکاں نوں اک دفعہ پنجابی دے وچ وی ایہہ گل دی سانجھ پا دیو، تاکہ جیہڑے ساڈے درشک نیں اوہ ڈیفینیٹلی جی، پنجابی ساڈی مادری زبان اے تے اسیں ایہدے چ زیادہ اچھا محسوس کرنے آں۔ تے گورنمنٹ نے جنے وی ایتھے انیشیٹو لئے نیں یا میجر ایہی انیشیٹو اے کہ ایہدی جیہڑی اے اوور آل ڈویلپمنٹ کہ لوکاں نوں کس طرح، باہر دے جیہڑے سیاح نیں ساڈے، اوہناں نوں کس طرح ایتھے اٹریکٹ کیتا جائے۔ تے اوہدے واسطے اک میگا پروجیکٹ اے جیہڑا تقریباً 3000 ملین تے اوہدی مالیت اے، جیہڑا کہ گورنمنٹ نے منظور کر دتا اے تے اوہدے تے کم وی شروع ہو گیا۔ اوہدے جیہڑے ٹینڈر وغیرہ نیں اوہ وی اسیں لا دتے نیں تے اوہدے تے وی جیہڑا نا کم شروع ہو گیا اے۔ تے ایہدے واسطے اک پروجیکٹ سٹاف وی جیہڑا اے اوہ اساں بھرتی کر لیا تے اوہ ان شاء اللہ ایہدی آن والے وقت وچ دیکھو گے، ایہہ اس توں زیادہ ہور اک ڈویلپ ہو کے تہانوں سائٹ نظر آئے گی ان شاء اللہ۔ بہت ودھیا جی، بہت ودھیا، بہت سوہنا تسیں گائیڈ کیتا سانوں ایہدی پریزرویشن دے بارے۔ اچھا سمیع صاحب، ایتھے کیہڑے کیہڑے لوک وزٹ کرن واسطے آندے آ، اوہناں دے بارے اگر کوئی چانن پانا چاہو؟ ایہدی ہن ٹینٹیٹو ورلڈ ہیریٹیج وچ تے ان شاء اللہ اسیں ورلڈ ہیریٹیج وچ وی لے کے آواں گے۔ تے ایہدے تے باہروں وی لوک آندے نیں ایہدے وزٹ کرن، تے جیہڑے لوکل نیں ساڈے اوہ وی۔ تے ایہہ کیونکہ ایہہ ہن سیزن اے سکول دے جیہڑے نیں دورے یا وزٹ اوہناں دا اے۔ تے ایہہ دیکھو کہ مختلف سکول آئے نیں کہ اوہ آ کے ایتھے وزٹ کردے نیں۔ تے ایتھے جیہڑا نا اوہ دوسرا اک کھلے گراؤنڈ نیں، بچے جیہڑے نیں اوہناں واسطے اک سپورٹس دا وی جیہڑا اے اک اہتمام ہو جاندا اے۔ تے اس کر کے جیہڑا نا تقریباً سارے آل اوور پاکستان، خصوصی پنجاب، اوہدے جیہڑے نیں سینٹرل پنجاب، اس دے لوک ایہدا وزٹ کردے نیں تے ایہدی جیہڑی اے نا اوہ مطلب کافی ایہدے تے لوکاں دی رونق ہوندی اے۔ بہت ودھیا۔ اچھا سمیع صاحب، اک آپاں چیز دیکھدے آ رہے آں، جنے وی اسیں ہیریٹیج نوں وزٹ کردے آں، اوتھے دیکھدے آں کہ لوک اکثر دیواراں تے وال چوکنگ کر دیندے آ یا اکثر اپنا ناں لکھ دیندے آ یا دیواراں نوں خراب کر دیندے آ، حالانکہ اوہناں نوں ایس چیز دی دیکھ بھال کرنی چاہیدی اے۔ تے ایتھے وی تسیں ایہو جیہیاں چیزاں توں روکیا عوام نوں کہ ایہو جیہے کماں توں رکن تاں جو ساڈا جیہڑا ہیریٹیج اوہ خراب نہ ہو سکے؟ ہاں جی، اساں لوکاں دی اویئرنیس واسطے جیہڑا نا کوئی پروگرام وی کرنے آں تے اس توں علاوہ اسیں اپنے سائٹ اٹینڈنٹ جیہڑے ساڈے ملازم ہوندے نیں، اوہناں نوں مختلف جیہڑے پوائنٹ نیں اوہناں تے اسیں ڈپیوٹ وی کرنے آں کہ کوئی اس طرح دی جیہڑا نا تاریخی مقامات نوں کوئی نقصان نہ پہنچائے، کوئی اتے وال چاکنگ وغیرہ نہ کرے، کوئی اتے لکھے نہ۔ تے اس توں علاوہ ساڈے کول اک لیبارٹری اے، ساڈے کیمیکل اسسٹنٹ نیں۔ اگر کوئی کر جاندا اے، کوئی اس طرح دا کوئی سانوں واقعہ نظر آ جاندا اے کوئی، تے اسیں فیر اوہ اوہناں نوں منگوا کے تے اوہ کیمیکل ٹریٹمنٹ کر کے نا کہ عمارت نوں نہ نقصان ہووے تے اوہدی خوبصورتی وی بحال رہوے تے اوہ جیہڑے لفظ نیں اوہ وی مٹ جان جیہڑے۔ تے اس واسطے جیہڑا نا اسیں اس نوں بیک اینڈ تے وی نا اک رکھیا اے کہ جیہڑے اگر کوئی کر جاندا اے تے اوہنوں وی فیر اسیں کور کر لئیے۔ جی، بہت ودھیا، بہت ودھیا تسیں ساڈے درشکاں نوں گائیڈ کیتا۔ ہاں جی درشکو، سمی